السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیلی مترو، سجنو، کی حال چال؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک بندے ہو، تندرست بندے ہو؟ میرے خیال سے تسی ٹھیک ہی ہوسو۔ میں اج آیا نیو داتا سروس تے موٹر سائیکل دی دھوائی کراون۔ تسی ساڈے نال رہنا، ساری ویڈیو ویکھنا، تساں ساڈے نال رہنا ہے۔ دوست بھراؤ جی، آ گیا موٹر سائیکل دھوان۔ اگلا منڈا ٹائر دھو رہیا پریشر نال، تے موٹر سائیکل تھوڑی سی خراب سی، تے میں کہیا نیو داتا سروس والے کول چلیے۔ بڑی پیاری موٹر سائیکل دھوندے نیں نیو داتا سروس والے۔ ایہناں کول آیا پھاٹک دھوان، تے بڑی پیاری سوہنی صاف موٹر سائیکل دھوندے، بڑی تسلی نال، سرف نال، چنگی طرح موٹر سائیکل دھوندے نیں، تیل شیل لا کے۔ اینی فیس وی نہیں لیندے، بہت ہی کم ہی ایہناں the face ہیگی ہے۔ تے منڈا موٹر سائیکل دھو رہیا تے فیر ایہنوں سرف مارے گا۔ سرف مار کے پہلے اوہنوں خالی پانی نال دھو رہیا۔ خالی پانی نال دھو کے اتوں اس توں بعد ایہنوں پیپ بند کر دے گا۔ پانی پیپ بند کر کے فیر ایہنوں چنگی طرح سرف مارے گا۔ سرف مار کے فیر ایہنوں پریشر نال دھوئے گا، فیر موٹر سائیکل چمک جائے گی۔ فیر جا کے ایہنوں سکا کپڑا مارے گا۔ سکا کپڑا مار کے تے فیر ایہنوں نا تیل شیل لان گے تے فیر اتوں کپڑا ماردا، موٹر سائیکل ایہہ بن جاندی جیویں ہن شو روم توں آئی ہے۔ ایڈی پیاری نیو داتا سروس والے موٹر سائیکل دھوندے نیں، بڑی پیاری دھوندے نیں۔ اینا ریٹ نہیں لیندے، 70-80 روپے لیندے نیں۔ موٹر سائیکل تیل شیل لا کے بڑی پیاری نا موٹر سائیکل بنا کے، دھو کے نا باہر کڈھ دیندے نیں سروس سٹیشن توں۔ تے میں اج موٹر سائیکل دھوان آیا، ہالی پہ خالی پانی مار رہیا تے اس توں بعد ایہہ سرف مارے گا۔ تسی ساڈے نال رہنا، ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ توڑ نظارہ جناں تک موٹر سائیکل دھپدی نہیں، اوہناں دا سارا نظارہ اسی وکھانا ہے تے تسی ساڈے نال ہی رہنا ہے۔ تے ہن منڈا بنا رہیا، پانی مار ہی رہیا فی الحال۔ میں نا کافی دیر پانی ماری، بیچارہ بڑی اک محنت کر کے نا، ایہہ بچہ، ایہہ جیہڑا چھوٹا جیہا بچہ ہے نا، بڑی محنت کر رہیا ہے۔ میں آکھیا چنگی طرح پانی ماریں، اسے گلوں ایہہ چھوٹا بچہ جیہڑا ہے نا، بہت چنگی طرح پانی مار رہیا ہے۔ میں آکھیا چنگی طرح پانی مار کے جیہڑا زنگ زُنگ تے جیہڑی اوہ میل شیل اگل جاوے، اس توں بعد سرف ماریں۔ ایہنے آکھیا ٹھیک ہے۔ تے ہن سرف ایہناں پانی مار رہیا، اس توں بعد ایہہ سرف مارے گا۔ کہہ رہیا جی پیپ بند کر، سرف مارن لگا ہے۔ تسی ساڈے نال ہی رہنا۔ دوست بھائی، ہن چھوٹا اگلا جیہا بچہ جیہڑا ہے نا، ایہہ ہن نا برش نال پہلے چنگی طرح ٹائراں تے بننا سرف مار رہیا ہے۔ میں کہیا تسلی کرنی ہے، بڑی پیاری موٹر سائیکل دھوندے نیں، بڑے تسلی آرام نال دھوندے نیں تے اینی جلدی کاہلی کوہلی کوئی نہیں کردے۔ بڑی بچہ جیہڑا ایہہ محنت نا کر رہیا ہے۔ اس توں بعد جیہڑا منڈا ہے دوجا، اوہ پانی مارے گا۔ تے ایہہ چھوٹا بچہ جی سرف سُرف واسطے رکھیا ہویا، ایہنے لگدا ہے میں مزدوری کردا بیچارہ، غریب ہی ہونا جیہڑا مزدوری کردا بیچارہ آیا۔ چھوٹا جیہا بچہ، ہالی پڑھائی دا وقت سی، پڑھائی دا وقت آ تے آ کے بیچارہ موٹر سائیکل دا کوئی گھروں باہروں تنگ ہوسی تے تاں ہی بیچارہ موٹر سائیکل دا کرنا سروس تے آ کے سکھن ڈیا۔ تے ایڈا کوئی امیر ہوندا تے بیچارہ پڑھے نہ ہا، چھوٹا جیہا بچہ ہی ہے۔ تے تسی ساڈے نال رہنا تے کوئی ویڈیو سکپ سُپ نہیں کرنی تے موٹر سائیکل ساری دھپدی تساں ویکھنی ہے۔ تے موٹر سائیکل ایہہ چمکان گے جیویں چمکاون دا حق ہوندا ہے۔ تسی ساڈے نال رہو، ویڈیو نوں سکپ نہ کرو، چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، بیل آئیکن کو دبا لو۔ تسی ساڈے نال رہو، پورا نظارہ جیہڑا ہے نا ویڈیو دا، ایہہ موٹر سائیکل سروس سٹیشن دا، ایہہ جیہڑی نیو داتا سروس والے نیں، ایہناں دا نظارہ ایہہ پورا تہانوں دکھا رہے ہاں، پنجابی سائیکل وکھا رہے ہاں جی۔ تے تسی ساڈے نال ہی رہنا، ویڈیو نوں سکپ سکُپ ضرور نہیں کرنا، ساری ویکھیا کرو۔ جاوید جانی بہت مہاڑا بندہ ہے، تسی ایہدے نال تعاون کرو، ایہدا چینل اتے لیاؤ، سبسکرائب کرو۔ جنا سبسکرائب کرو گے، اونا جاوید جانی اتے آئے گا۔ اسے گلوں آپ کا میزبان جیہڑا جاوید جانی ہے نا، ویڈیو بناندا رہندا ہے۔ جیہڑی وی کتے ٹاپک تے ویڈیو مل جاوے، میں ویڈیو بنا چھڈدا ہوناں۔ تے اج میں اگر میرا موڈ بنیا، میں جا کے موٹر سائیکل دھوا کے آواں، تے تاں موٹر سائیکل دھواون آیا۔ تے میں چلو اج میرا موڈ بنیا تے اج موٹر سائیکل دی ویڈیو بنا چھڈیے۔ اسے گلوں میں داتا سروس والے دی ویڈیو بنا کے میں چلو اوہناں دی مشہوری ہو جاسی تے میری موٹر سائیکل دھوپ جاسی۔ تے بچہ بہت ہی اچھا ہے، ہالی ویکھ لے چنگی طرح صفائی کر رہیا، سرف مار رہیا۔ تے کوئی کوئی ہوندے نیں تے 10-5 منٹ، 2 منٹاں چ موٹر سائیکل دھو کے پراں ماردے نیں۔ ایہہ ویکھ بھئی تسلی نال میری موٹر سائیکل دھونی ہے بالکل۔ او سرف تے لا یار، سرف تے وی پا لا۔ چنگی طرح مار یار۔